لوگ بڑے بے باک ہو کے خاندان نبوت دی مجبوری نو بیان کر دینے اللہ دی عزت دی قسمیں سنیا دا نظریہ اے مجبور نہیں اے گردنا کٹا کے بھی رب دی رضا تے راضی نے سب کچھ قربان کروا کے بھی رب دی رضا تے راضی نے عبد الملک بن مروان دے حکم تے امام سجاد نو دوبارہ قید کیتا گیا دوبارہ بیڑیاں پہنائیاں گئیاں زنجیراں پہنائیاں گئیاں آپ دے شاگرد خاص حضرت امام زوری نے جدو منظر ویکھیا کس طرح برداشت ہو سکتا ہے آج دا کوئی شاگرد ہوئے اس شاگرد سامنے استاد نو قید کر دیتا جائے شاگرد برداشت نہیں کردا لیکن اے استاد کوئی عام نہیں اے خون رسول ساری دنیا نو نور ہدایت عطا پہ کر دینے امام سجاد نو قید کیتا گیا شاگرد حضرت امام زوری نے ویکھے اپنے استاد نو اس کیفیت دے اندر اکھاں دے وچ آنسو آئے نے رو کے عرض کر دے نے استاد بڑا ڈاڈا دکھ لگیا ہے بڑا ڈاڈا منخ لگیا ہے تہاڈی جگہ تے سن قید کر دیندے تو آزادی مل جاندی امام سجاد فرماندے نے زہری رو نہیں اے بیڑیاں ساڈے سامنے کچھ حیثیت نہیں رکھ دیاں اسی تے کوثر دے والی دے نوازے ہیں اللہ نے اپنے نبی نو میں مختار کل بنایا ہے نبی دی آل نو میں اختیار عطا فرمایا ہے لیکن اسی رب دی رضا تے راضیاں اتنا بولے ہے میرے والے ویکھیا جے امام سجاد نے انج اپنے بازوانوں تے کہتا ہے بازوانوں زور دے نال کھچیا ہے کڑیاں ٹوٹ گئیاں نے قید چھوٹ گئی ہے امام سجاد فرماندے نے اسی اختیار آلے ضرور پر اختیار استعمال نہیں کیتا اسے قلبے رب دی رضا تے راضی سا اسے عجبے رب دی رضا تے راضی حضرت خادم حسین رضوی ایک شعر پڑھ دے سن بولو بولو ذرا سبحان اللہ لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ او سجن دا لطف ہر ویلے تے کام کدی کدی لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ انجوی سجن واہ واہ انجوی سجن واہ واہ انجوی سجن واہ واہ انجوی سجن کھڑی دا بابا بولیا تے بول کے آخلا ہے جنہ دکھاں وچے سونا دل پر راضی تے سکھے اونا تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہنے پیارے